رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما مل کے باواز بلندہ کردی ذات درود و سلام الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا محبوب رب العالمین وعلى آلك وصحابك يا خاتم النبيين اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد رب ذوالجلال دی بارگاہ دے اندر اللہ تعالی جملہ حق بیان دی اللہ توفیق عطا فرمائے سن کے سنا کے منوں صبر اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے سب تو پہلے میں سارے دوستان دا شکر گزار ہوں جڑے بھی دوروں نزدیک تو تشریف لے کے آئے ہو اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے قدم قدم تے اللہ تعالی اُس پہاڑ دے برابر اللہ رب العزت آپ نو نیکیاں دے ذخیرے نصیب فرمائے اور میرے کیمرامین بھائی بھی سید والا تو اور شہر گجرا تو ماشاءاللہ بھائی محمد منیر صاحب اور سید والا تو بھائی محمد خضر صاحب جس جگہ دے امام و خطیب ہاں میرے اس جگہ دے بھی میرے مقتدی بھی بڑی محبت کرنے والے میرے ویر بزرگ شریف لے کے آئے جلدی اتھا گرائیاں تو سارے انہوں خوش آمدید کہنا وہاں اور میرے مسلک دی بھی ماشاءاللہ علماء بھی ممبر دے تشریف فرمانے اور میں
استاد بھی موجود نے الحمدللہ، ایک سائڈ دے استاد دے دوسری سائڈ دے مرشد ہے، انہاں دی موجودگی دے اندر چند منٹ انشاءاللہ حاضری انہاں دونوں گھراں تو انشاءاللہ دعا لینی بہت لمبا جوڑا انشاءاللہ آواز نہیں تے انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت ایک چھوٹی جی گل سنا کے انشاءاللہ پھر حضور دے نام دا جو لنگر بنیا انشاءاللہ وہ کھاواں گے رل کے ایک باری محبت نہ کو سبحان اللہ، جڑا جڑا جاگدا بیٹھا بول کے کہے گا سبحان اللہ، جنوں اللہ زبان بولن واسطے دیتی ہے، نبی دی عزت واسطے دیتی ہے، جڑا سمجھدا ہے زبان مینوں غیراں واسطے نہیں اللہ اپنے نبی دی تعریف واسطے دیتی ہے، وہ بول کے کہے گا سبحان اللہ۔ نہ بیلی ہو جے بھی کچھ چہرے ہیں نے جڑے چپ کر کے بیٹھے نے، میں نا سوچی پیا ہوں پتہ نہیں کیڑی گلوں چپ نے، یہ سبحان اللہ میرے دادے دا نام نہیں، میرے پیو دا نام نہیں، یہ اللہ دی تعریف ہے کہ اللہ پاک ہے، تے جڑا رب نو پاک منی بیٹھا ہے وہ ذرا ایک باری گج کے کہے گا سبحان اللہ۔ دعا کرتا ہوں اس میلاد دا صدقہ اللہ پاک جڑا جنی محبت نہ سبحان اللہ کھے اج جا رات جا کے سو جائے، مدینے دا تاجدار دی زیارت نصیب ہو جائے، ایک باری گج کے کو سبحان اللہ۔ اللہ پاک تو انہوں سلامت رکھی، اللہ دا پاک قرآن پڑھیا ماں کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین۔ اللہ فرمایا کہ میرا محبوب تو اڈے کسے مردان دا باپ نہیں ہے، اس دا ترجمہ مزید تو انہوں سمجھاؤں گا سے ایک میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام دی گل سنانا شان نزول اس ایت کریمہ دا کیوں بڑھیا کہ جس وقت نازل ہوئی کس سبب تو نازل ہوئی، میں آپ حضرات سامنے انشاءاللہ شک رکھنا ہوا تاکہ دونوں سمجھنے میں آسانی ہو جائے گی۔ میرے نبی دا ایک غلامی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ، صحابی رسول بچپن ہے، ماں دے نال اپنے مامیوں نو ملنے واسطے جا رہے ہیں، رستے دے اندر ڈاکوؤں دا ذرا قافلہ آ گیا، انہوں نے قافلے نو لٹیا، اس وقت ڈاکوؤں دے عادت ہوندی سی بچے مل جانے یا کوئی عورتیں مل جانیاں تو انہوں نے غضب کر لینا، اپنے قبضے چ لے لینا، منڈیاں چ جا کے فروخت کر دینا۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ حجی ہے تے بچے سی، انہوں نے پکڑیا تے لے کے چل پے، جدوں منڈی وچ آن کے بیچیا، کسے تاجر خرید لیا، اس تو بعد پھر اگے وکدا بکاندا چلدا چلدا بکدا بکاندا منڈیاں دے وچ خرید و فروخت ہوندا مدینے دے تاجدار دی بارگاہ چا گیا۔ اللہ کرے سانوں بھی سونا بلا لگے، جدوں مدینے دے تاجدار دی بارگاہ چایا، حسنین دے نانا جان دی بارگاہ تے میری سرکار نے انہوں منہ بولا بیٹا بنا لیا، پتر بنا لیا۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے بچپن دے وچ مدینے دے تاجدار دی بارگاہ دی اندر آ جائیں، غلامی وچ آئے سی نا، انہوں نے بھی سرکار دی بارگاہ جدو آئے پھر مدینے دے تاجدار دی محبت پیار کیا بات ہے۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والدین پریشان، یہ ساڑھا بچہ کدھر گیا، ماں بھی پریشان ہے، پھر تنہوں پتہ اولاد دے ماں باپ نو بڑی پیار، اولاد دے نار بڑا پیار ہوتا ہے، بڑی محبت ہوتی، پریشان ہو جائے کہ ساڑھا بچہ کیڑے بس گیا، بچپن ہے، یہ دنیا دیا دھپا انہوں مار دے گی، یہ دنیا دیا ٹھوکرا انہوں پریشان ہو جائے گا ساڑھا بچہ، ماں بھی پریشان ہے، یہ باپ بھی اپنی جگہ دے پریشان، وقت گزردہ جا رہے ہیں آنا میرا ویر، اللہ رب العالمین دا با قرآن ما کان محمد النبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔
اللہ رب العالمین فرمایا دعاٹے کسے دے مردہ وچوں اے میرا نبی کسے دا باپ نہیں آنا حضرت زید بن عارشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ماں باپ بھی پریشان ہو گئے ساڑھا بچہ کدھر چلا گیا ہو حالات دے پریشان دن با دن اے پریشانی دے اندر اضافہ ہوندہ جا رہا ہے ایک دن کی ہویا بندہ ہے انہوں نے علاقے دا چلنا ہویا ہو کوئی محلے دار لالو یا پنڈ دے اندر رہنے والا لگا لو اے بندہ چلنا ہویا جدو مدینہ شریف دے اندر آیا ہو جدو مدینہ المنورہ دی سرزمین دے آیا ہو اگے حضرت زید بن عارشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نار ملاقات ہوگی جدو ملاقات ہوئی آپ نے جدو ویکھیا اس بچے نو ویکھیا ہو حضرت زید بن عارشہ نو ویکھ دینے گلیاں دے بازاراں دے اندر چلنے آیا ہو اے زید بن عارشہ کدھر جا رہے ہیں اے پچھا کر دیا جدو انہاں دے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا ہو گھر مبارک آیا ہو حضرت زید اندر چلے گئے اے جڑا بندہ آیا ہو تاجر دی نیت لے کے تجارت دی نیت نار آیا ہو ایک گھر واپس کیا ہوئے جدو واپس کیا جا کے اپنے اے محلے دار حضرت زید بن عارشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والدینو جا کے پیغام دیتا ہو او جس بچے نو تسی دن رات پہ لب دے ہو محلہ دے گلی گلی بازار بازار ہر پاسے چھان بانے ہیں یہ دونوں اپنا بچہ نہیں ملیا ہو آؤ نہ میں نو پتہ لگ گیا دوڑا بیٹا کیتے ہیں کیا لگے کڑی جگہ دے انہیں آنکھوں نہ مدینے دے بازارہ دے اندر ایک سونے مکھڑے والا ہو ودوہا دے چینے والا ہو علم نشرہ دے سینے والا ہو اے یاسین یا سریہ والا ہو تاہا دیا شانہ والا ہو اے سونا آمینہ دے ویڑے وچ گیا اے آمینہ دے لال دے ویڑے وچ چلا گیا ہو اے دوڑا لال جیڑا ہو اے سیدہ آمینہ دا سونا لال اے زہرہ باغ دا بابا ہو آپ دے ویڑے دے اندر دوڑا بچہ رہ رہا ہے انہاں دی غلامی وچ رہ رہا ہے حضرت زید بن عارشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والدین نے فوراً تیاری کرنے والا تیار ہو گیا ہو آپ دا چچا تیار ہو گیا ہو نہ رشتہ دار تیار ہو گئے انہوں نے مال اکٹھا کیتا ہو پیسے اکٹھے کر لینے لے کے جا رہے آج مدینہ دے تاجدار دی بارگاہ چی آ رہے ہیں یہ پیسہ دے مال اس نیت نار لیا ہو جا کے پیسے دے کے اپنا بچہ لے لوانگے اگر کوئی مال دا مطالبہ کرے گا مال دے چھڑانگے بیٹا لے لانگے کیونکہ اولاد بڑی پیاری ہوندی ہے سکھ پتران دی اے یارو ڈاٹی ہوندی تے کہہ گئے لوگ سے آیا نے اے میوائے ان نبیاں منگے آئے تے کر کر عذر بہانے اللہ اکبر کبیرہ حضرت زید بن عارشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والدین چلتے آ رہے ہیں جدو مدینہ المنورہ دی سرزمین دے آئے حسنین کریمین دے نانا جان دی در دولت دے آگئے اس طرح صحابہ دا جمع غفیر صحابہ بھی بیٹھے ہوئے ہیں مدینہ دا تاجدار بیٹھے ہیں ایک گاں چلنے ہوئے آقا دی بارگاہ میرے آقا نے فرمایا او بیلیوں کدھر آئے ہو خیر دے آوے کہن لگے آقا ساڑھا بچہ ہے سانو پتہ لگیا تواڈی بارگاہ دی اندر تواڈے گول رہ رہے ہیں میرے آقا نے فرمایا جے او تواڈا بیٹا ہے تے میں محمد دا وی بیٹا میں جے تواڈا پتر ہے تے میں بھی اپنا پتر بنا لیا انہوں نے جدوے گل کی تھی تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے
انہوں نے کھانا کھلایا، پانی پلایا، خدمت کرن تو بعد تو میری سرکار فرمایا بلال جی آقا فرمایا لے گیا ہو نا ذرا حضرت زید بن حسن، حضرت زید بن حسن پتہ تے لگ گیا میرا باب کچہری مصطفیٰ وچ بیٹھا ہے۔ اللہ اکبر کبیرہ، پتہ تے لگ گیا، علم ہو گیا کچہری مصطفیٰ دے اندر بیٹھن والا میرا باپ، میرا چاچا بھی آیا، رشتہ دار بھی آگئے نہیں، اے منو لین واسے آئے نہیں۔ حضرت زید بن عارشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جدو والدین اے حضرت بلال گئے نہیں، جا کے کہنے لگے اے زید آ نظر آیا آقا تینوں بلا رہے نہیں، تیرے والدین آئے۔ جدو یہ گل کی دی حضرت زید بن عارشہ رضی اللہ تعالیٰ عنہ چل دیا جا رہے نہیں، اے نہیں کہ دھوڑ کے گئے نہیں، اے نہیں کہ جا کے باپ دے کول جا کے کھلو گئے، نہ ان باپ دیاں اکھاں بھی ترس رہیاں نہیں، میرا بیٹا آ رہا ہے، ادھر باپ دیاں اکھاں چار چفیرے نگاہ مار رہیاں نے، میں اپنے بیٹے نو ویکھن واسطے ترس رہیاں نے۔ آج حضرت زید بن عارشہ نے گردن چکائی ہوئی ہے، ہاتھ بن کے نبی دی کچہری وچ آ گئے، اللہ دے محبوب دی بارگاہ دی اندر آئے، فرمایا زید ویکھنا تیرا باپ آیا ہے، اپنے باپ نو نہیں ملنا، جواب آیا ہے آقا کوئی نہیں ملنا، آقا میں اپنے باپ نو نہیں ملنا۔ انہیں کیا بچیاں ملن نہ ملن دی وجہ کیونکہ جڑا غلامی مصطفیٰ میں آجے نہ ماں باپ یاد رہن، نہ بہن برا یاد رہن، نہ کوئی رشتہ دار یاد رہیں، پھر ہمیشہ لئی بندہ گید مدینے دے تاجدار دے، ہمیشہ لئی گید مدینے والے دے گانداوے۔ حضرت زید بن عارشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جدوں پتہ لگیا، سرکار کہندے نے تیرا باپ بھی بیٹھا ہے، تیرا چاچا بھی بیٹھا ہے، تیرے رشتہ دار بھی آئے نہیں، تینوں لین واسے آئے نہیں۔ حضرت زید بن عارشہ دیاں کہیں جو انجو آگئے، کہندے نے سونے میں دوڑی بارگاہ وچوں نہیں جانا۔ میرے آقا نے فرمایا وجہ، انہیں آکھیا ماں دا ادب اپنی جگہ دے، باپ دا ادب اپنی جگہ دے، سونے ان زید دا پین پرا رشتہ دار سونے سارے تو بڑا رشتہ ماں باپ دا ہے، سونے سارا کچھ تیرے نام تو قربان کر چھڑے آوے، ہر شے تیرے نام تو قربان ہے۔ اے غلامی مصطفیٰ ہے، اے جڑا غلام رسول اللہ دا بن جائے پھر زمانہ ہوندہ ہو جاندہ ہے۔ حضرت زید بن عارشہ نے جدو گل کی تھی، باپ کہندہ پتر تیری ماں تڑپ رہی تیرے واسطے، تیرے واسطے دن رات میں کر دیتی، تینوں لبن واسطے ڈھونڈن واسطے، اے دیکھ تیرے واسطے کتنا پیسہ اکٹھا کر کے لیا کہ میں اپنے بچے نو لے لوں۔ تو پتر تو کیڑیاں گلاں کرنا؟ نے کہا بابا تو تیرا ادب ضروری ہے، محبت تیرا پیار ادب سب کچھ ہے بھی، پر بابا جو کچھ ایس کچہری وچ منو لبیا ہے نا بابا تیرے گھر وچوں منو نہیں ملیا، اس واسطے میں سرکار دی بارگاہ جو نہیں جانا، میری ماں نو میرا سلام کہہ دینا، ماں نو میں ادب مننا وا، ماں دا حیا مننا وا، پر سونے دی بارگاہ جو میں نہیں جانا ہون۔ حضرت زید بن عارشہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے شادی فرما دی، ایک بی بی زینب سے، ایک زینب حضرت امام حسین دی بہن ہے، ایک زینب سرکار دی بیٹی بھی، پر اے صحابیہ بھی، اے عام عورت صحابیہ سی، انہاں دے نال نکاح ہو گیا، وقت گزریا، آپ دا انہاں دے نال ناتا نہ رہا، اچھا گھر نہ چل سکیا، آپ نے طلاق دیتی، جو طلاق دیتی تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس زینب دے نال نکاح فرما لیا۔ اور مکے دے جڑے لوگ سی جنہیں آج دن با دن فتنہ دا دور ہے، ہر روز نہیں ہر لمحہ با لمحہ فتنہ نویں تو نواں فتنہ اٹھ رہا ہے، فتنہ دا دور انہوں نے فتنہ اڑا دیتا، ایک گل شوشہ اڑا دیتا، لو جی کہ یہ اپنے پتر دی بیگم دے نال زوجہ دے نال نکاح کر لیا بے۔ اس وقت اللہ دا قرآن میرے نبی دی عزت واسطے بولیا،
اج کسے دا پیر بولے کسے دا ویر بولے کسے دا یار بولے کسے دا باپ بولے کسے دی اولاد بولے کہندہ نانا میرے یار دے بارے گل نہ کری کوئی بولدہ میرے پیر دے بارے گل نہ کری کوئی بولدہ میرے یار دے بارے گل نہ کری کوئی بولدہ ہے او میرے ماں باپ دے بارے گل نہ کری کوئی کہندہ میرے رشتہ دار دے بارے گل نہ کری میں آگیا سجنا ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عزت حملہ ہو رہا ہے انہا مکہ دی جیڑی کمیٹی ابو جہل بے ایمان دی کمیٹی انہا نے حملہ کی دعوے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت حملہ آور ہوئے پر اللہ دا قرآن انہا دی محافظ بن گیا ادھر میرے اللہ مصطفیٰ دی عزت واسے بولے آؤ اللہ میرے نبی دی عزت دے بولے آوے آج دا بندہ کہنا میں نہیں بولنا کوئی اپنے لیڈر واسے بولدہ نظر آئے گا کوئی اپنے چودریاں دے وڈیریاں واسے بولدہ نظر آئے گا پر قربان جاوہ مصطفیٰ دے غلام آج اوہی میرے نبی دا عاشق ہے بڑے بڑے دنوں نبی دے غلام ملن گئے انشاءاللہ جڑے نبی دی عزت واسے بھی بول دے نظر آن گے اور رب دی سنت نو ادا پورا کر دے نظر آن گے اللہ دا قرآن بولے آؤ اللہ دے قرآن نے میرے نبی دی عزت حملہ کرنے والے نو جواب دیتا اللہ دا قرآن بولے ماں کیا نہ محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين اللہ دا قرآن میرے نبی دی عزت واسے بولے فرمایا نہ دوڑے کسے مردان دا باب میرا سونا نہیں اللہ اکبر کبیرہ اس واسے میرے نبی دی عزت واسے قرآن بولے میرے نبی دی عزت واسے رب بولے پھر بیلیاں ایسی جو اس نبی دے غلام دا حق ہوندے اپنے آقا دی عزت دے بولے اپنے آقا دی عزت دے پیرا دینا چاہی داوے حضرت زید بن عارشہ نو پوچھیا گیا اے زید تو کیوں نہیں جانا چاہتا ہوں آپ نے فرمایا نانا آپ نے پھر سلطان العارفین بول گئے آپ نے انہوں نے اس گل دی ترجمانی کی تھی آپ فرمانے نے تن میرا اجے کر چشے ماں ہووے تے میں مرشد ویکھ نہ رہ جاؤں لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جا اتنا ڈٹھیا منو صبر نہ آوے میں کدے ہور والے بھجا مرشد دا ہے دیدار با مرشد دادی جڑا جڑا مرشد آلہ بیٹھا ہے وہ اپنے ہاتھ نو بلند کر کے پڑے گا مرشد دادی دار غبا مرشد دادی
باغو مرشد دادی دار باغو تے مینوں لکھ کروڑا جا اللہ اکبر کبیرہ لبیک لبیک یا عزیزان محترم، آپ نے فرمایا کہ سونیا ماں باپ چھڑ دوانگا، بہن پرا چھڑ دوانگا، رشتہ دار چھڑ دوانگا، ہر رشتہ ناتا چھڑ دوانگا، پر سونیا ان تیری غلامی نہیں چھوڑ دی، سونیا تیری غلامی نہیں چھوڑ دی۔ اللہ اکبر کبیرہ، اسی محبت پیار اللہ رب العزت نے فرمایا ماں کان محمد نبا احد من رجالکم، فرمایا کہ سونا دوڑے کسے مردہ دا باپ نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے سے بیلیو آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی وچ زندگی بسر کریے، غلامی وچ زندگی بسر کرن دا سواد ہی آنا ہے۔ شاہ صاحب بھی گل کر رہا سی، جگہ جگہ تے جا کے دیکھو اج قرآن دی بے حرمتی ہو رہی ہے۔ باہر دے ملکاں نال اساں جنگ کی لڑنی، ساڈے اپنے ملک دے وچ قرآن چل رہا ہے۔ شہر جڑا والا دے اندر قرآن پاک جلایا گیا، عیسائیاں جلایا، پورے پاکستانیاں فوجاں لاہتیاں، جدھر ویکھو کالیاں وردیاں والے تے خاکیاں وردیاں والے اترے پھردے کی جو نہ عیسائیاں دی محافظت کر دلیو جنہاں نے ان قرآن دی بے حرمتی کی جو سو دلے نو کیڑے پاسے لایا پتہ لگیا تختہ دار تے لگتا ہے اج تک کسے بندے نو دا علم نہیں، صرف کیے جنہاں نے قرآن دی بے حرمتی کی تھی انہاں دی محافظ ساڈی فوج بھی بن دی، انہاں دی محافظت واسطے رینجر ساریاں جتنی بھی ایجنسیاں نے انہاں تے تعینات کیتی جاندی، انہوں نے بچایا جاندہ۔ پھر بڑے بڑے بغیاڑی آئے، انہوں نے پھر آن کے انہوں نے خدمت کیتی، ایک آیا تے 10 لاکھ روپیہ سارے سائیوں دے گیا، بڑا بڑا انہوں نے تکمہ کی ملک پاکستان دا انہوں نے بڑا نام کر چھڑیا کہ اتنا بڑا انہوں نے واسے انام۔ قرآن دی بے عزتی ہوگی، قرآن دی بے حرمتی ہوگی، قرآن نو جلایا گیا، پر انہوں نے سپورٹ کیتی جا رہی۔ جیڑا قرآن دی عزت واسطے نکلیا، آج بھی منو پتہ ہو میرا بندہ یار ہے کہ جن نے 11 لاکھ روپیہ دے کے اپنی ضمانت کروائی، نکلیا کدے واسطے کی گناہ سی ہوندا کہ صرف قرآن دی عزت واسطے نکلیا سی۔ جیڑا قرآن دی بے حرمتی کرے انہوں پروٹوکول دیتا جاندہ ہے، انہوں بڑا عزت دیتی جاندی ہے، جنہیں او آسیہ ملونہ بے ایمان ہیں، اس کتیاں نے بھی قرآن دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت پھونکی، ان دے واسطے پاکستان دی فوج تعینات کیتی گئی، ان دے واسطے ان دی محافظت واسطے ان دے واسطے پہرے لگائے گئے، پر انہوں بڑی عزت دے نال باہر بھیجیا گیا۔ آج باہر دے ملکاں دے وچ ہوندا اتنا پروٹوکول ہے کہ جویں ساڈے ملک دے اندر ابھی بھی مریم دا ہوندا ہے، کیوں کہ انہیں قرآن دی اس ملک دے وچ جا کے بھی حرمتی کہ جنہیں قرآن دی عزت واسطے نکلیا، غازی علم دین پھٹے لا دیتا گیا۔ جیڑا قرآن دی عزت واسطے نکلیا، نبی دی عزت واسطے نکلیا، غازی ملک ممتاز حسین قادری نو پھٹے لگا دیتا گیا۔ اے ملک دا بڑے سی کلمے دے نام تے، اس واسطے بیلیو جاگو، اج جاگن دا ٹائم ہے، اج نبی دی عزت تے بولن دا ٹائم ہے۔ کدوں بولو گے نبی دی عزت تے؟ نبی دی عزت تے اج نہیں بولنا تے پھر بولنا کدوں؟ ساری آیاتی 75 سال گزر گئے نا، بے ایمانہ دیاں غلامیاں کر دیاں، کی ہویا ملک دا؟ کی ملک دا ستیہ ناس ہی ہو رہا دن با دن، ملک تباہی دی دلدل دے اندر مزید پھنستا جا رہا ہے، یہ ملک دی تباہی لے رہی ہے دن با دن۔ کی بڑھیا ملک دا 17 سالہ دے اندر ساڑھا 70 سالہ پہلے جڑا بابا ادھروں آیا سی، وہ تو بھی پٹھا وڑدا سی، آج بھی پٹھے وڑدا تو نظر آئے گا۔ ادھروں جڑا بابا آیا ہندوستان دے ادھر بھی پٹھے وڑدا تے ادھر بھی پٹھے وڑدا سی، جدوں ایتھے آیا اج 17 سالہ 75 سالہ بعد ویکھ لو پھر بھی داتری لے کے پٹھے وڑدا نظر آئے۔ انہاں دا جمدا بھی کروڑاں دا مالک تے ارباں دا مالک، وہ بڑیاں بڑیاں پراپرٹیاں دا مالک جمدا بھی، وہ کتھوں نے کر لیاں بھی گمئی،
یہ تیرے میرے خون پسینے دی کمائی لٹ لٹ کے کھا رہے ہیں جنہاں نے ماڑے جے گلے دے اندر ایک ماڑی دی تقریر کر دیا خارش ہوئی کھانسی آئی بس پتہ نہیں کیڑے ملک پڑ گیا جا کے اپنا علاج کرو وہ جنہاں دے ڈاکٹر باگ سانج نہیں ہے کہ تیرے محافظ کی بن گئی جنہاں نے ماڑی دی خارش ہوئی جو جا کھانسی ایک باری تقریر کر دی ہوئی ملک دے خزانے دے وچوں نہ دا چال بھی کرایا ان دا جا کے علاج بھی باہر ہو رہا ہے ماشاءاللہ کہندے نے اسی بڑے بڑے ہسپتال بنا دیتے وہ کادے ہسپتال بنا تو اپنا علاج تو ہوندا نہیں یہ تے ایک بندے دا ماشاءاللہ کتا بیمار ہویا تے وہ پہلے بڑا من کرتا سی اپنے آپ تے اج وہ آپ بھی روندا بیچارہ وہ کہندا میری کوئی سنن والا ہی نہیں ہے انہاں کتا بیمار ہویا ان دی کتے واسطے 10 لینڈ کروزراں اگے پیچھے پولیس تے ڈالے تے پروٹوکول وہ جنہاں دے کتیاں واسطے نہ کچھ دے تے سڑک دے غریب بیچارہ مر جائے انہاں تے گڈیاں گزر جاندیاں نے پر انہوں چکن واسطے کوئی تیار نہیں اس واسطے خدا را جاگو اپنی نسلاں نو اس غلامی جو کڈو تے مصطفیٰ دی غلامی وچ لے کے آؤ در مصطفیٰ دے لے کے آؤ مصطفیٰ دی غلامی دا پٹا گل وچ پا جاؤ تاکہ ساڈی دا زندگی جویں بھی بسر ہو گئی پر مصطفیٰ دی غلامی ساڈی نسل جڑی انہاں دی بے ایمانہ دی غلامی وچ نہ بسر کرے بلکہ حسنین دے نانا جان دی غلام ہو کے مرے اس واسطے آن والے وقت دے وچ دب تے فکر ہے تواڈے واسطے کہ بیلیو قرآن دی عزت واسطے بولو انہاں دے نال کھڑے ہو جاؤ جڑے قرآن دی عزت واسطے بول دے نے انہاں لوگاں دے نال کھڑے ہو جاؤ جڑا قرآن دے محافظ بن رہے نے نبی دی عزت واسطے اج دا لیڈر کسے دا بھی کوئی عمران خان دے گل آ جائے کوئی نواز شریف زرداری دے گل آ جائے ملک دی تھوڑ پھوڑ کی کچھ نہیں ہوندا تباہی لا دیندے نے الخیر جو نبی دی عزت ناموس دی گل آ جائے نبی دی ختم نبوت دی گل آ جائے کوئی تینوں ایم پی ایم این نکلیا نظر نہیں آئے گا وہ تو نکلیا نظر آئے گا کہ صرف قرآن دا حافظ نظر آئے گا رسول اللہ دا غلام نظر آئے گا یا جن دی ماں نے گودی وچ اپنے پتر نوں مصطفیٰ دیاں لوریاں دیتیاں ہویاں حسنین دے نانا جان دیاں لوریاں دے کے پالیا ہویا مصطفیٰ دی ذات دے پڑھ درود اپنے بچے نوں دودھ پلایا ہویا تے پھر اوہی پتر نبی دی عزت واسطے نکلدا نظر آئے گا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مدینہ شریف میں میری سرکار فرمایا ایک بی بی ہے جن نے میری عزت دی حملہ کیتا ہے میری توہین کی تھی تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے جو کون ہے جڑا نو قتل کر کے آئے گا ان دے اس پاک وجود تو اس ہستی نو مدینہ شریف دی زمین نو پاک کرنے واسطے کون تیار ہے صحابہ نے سارے نو یا رسول اللہ میں سارے کھڑے انہاں وچ ایک نابینا صحابی بھی بیٹھا انہیں دل وچ تیا کر لیا کہ اس گستاخاں نوں میں مار کے آواں گا یہ چلدا آیا رات دا ٹائم ہویا اپنی تلوار نوں تیز کیتا چلدا آیا اکھاں تو نابینا ہے پر دل دی اکھاں دے نال چلدا آیا پھر رسول اللہ دا غلام سی نا مصطفیٰ دے نال محبت کرنے والا آقا کریم علیہ السلام دے نال پیار کرنے والا آخری گل سنا کے پھر انشاءاللہ دعا کرنے ہیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عاشق یہ چلدا جا رہا ہے جدو چلدا گیا اس بی بی دے دروازے دے آیا اس بی بی دے ارد گرد 7 دے جوان بچے بھی لیٹے نہیں انہاں نوں پتہ ہے جے میری ماں نوں اساں اکلا چھڑ دیتا کوئی محمد عربی دا غلام پہنچ جائے گا کوئی مصطفیٰ دا غلام آ جائے گا ساڈی ماں نوں واصل جہنم کر جائے گا ان دے بچے بھی 7 محافظ پہنے اے بی بی دے جدو دروازے دے آیا دل میں جو ارادہ کی دا ان اندر کیویں جاوا پھر خیال آیا دروازے اے جڑی دیوار اندے دنا گراس کر کے جانا وا جدو دیوار گراس کی دی اندر گیا وے اندر جان تو بعد میرے نبی دا غلام انہاں دے اندروں 7 بچیاں دے اندروں چلدا ہویا جدو انہاں دی والدہ دے کول گیا کتاباں دے اندر موجود اس والدہ دے نال ایک بچہ بھی پیا وے اس یابی رسول اکھا تو نظر نہیں آندا پر رسول اللہ دا غلام ہے
رسول اللہ دے نال محبت کرنے والا ہوں میرے آقا دے نال پیار کرنے والا ہوں اے آقا کریم دا غلام انہوں نے کی کیتے اس جگہ دو بچے نو اٹھایا ہوں دوسری چار بائی دے لٹاتا ہوں اس تو بعد اپنی تلوار کٹی اس بی بی دی حملہ آور ہو گئے جدو حملہ آور ہویا ہوں ان دا سر تن نرو جدا کر دیتا ہوئے پر انہا 7 بچیاں نو خبر بھی کوئی نہیں ہوئی انہا نو اس گل دا علم بھی نہیں ہویا ہوں ساڑی مانو تے نبی دا غلام واصل جہنم کر کے جا رہے آوے اس تو بعد وقت گزرے آوے جدو رات گزر دی جا رہی ہے اے نبی دا سیابی چلنا ہویا ہوں گھرے آیا اپنے جڑے وجودے کپڑے نے انہاں نو اتارے آوے اپنے وجودے لگے ہویا گندہ خون صاف کیتا ہوئے غسل کرن تو بعد میرے نبی دا سیابی صبح دی اذان آئی ہے مسجد نبی دے وچو صدا آئی اذان پڑھنے والا کوئی عام نہیں سیابی رسول سیدنا بلال حبشی اذان پڑھ رہے آوے جدو اذان ہوئی آپ نے جلدی دینار غسل کیتا ہوں کرن دو بعد مسجد نبوی دی اندر گئے نے جدو جا کے پہلی صف دی اندر بیٹھ گئے جدو پہلی صف دی اندر بیٹھے آج مدینے دا تاجدار بھی جدو نماز فجر ادا کی تھی اگے میرے نبی دا معمول مبارک سی جدو سلام پھیر رہی اس تو بعد صحابہ نو ویکھنا کدی ابو بکر دا چہرہ ویکھنا کدی عمر پاک دا چہرہ سارے صحابہ وال نگاہ مارنی دیکھن تو بعد وقت گزر دیا پہ آوے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غلاموں جدو میری سرکار نے آج جدو نماز سلام پھیری سلام پھیرن تو بعد میرے کریم نبی نے نہ ابو بکر دا چہرہ ویکھیا نہ عمر پاک دا چہرہ ویکھیا نہ عثمان پاک دا نہ مولا علی کسے صحابی دا چہرہ نہیں ویکھیا میرے آقا دیاں اکھاں مبارکاں اس نبی نے صحابی دے ٹکیاں ہوئیاں نے جناب صحابہ بھی پریشان آج کی گل لے آج ساڑھے والمدینے دے تاجدار دی نگاہ نہیں آئی آج ادھر ہی جا رہی ہے نگاہ خیر دے آوے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بولے آپ نے فرمایا میرے غلام اے دسنا پھر کم کرے آیا میں میری گستاخان واصل جہنم کرے آیا میں عرض کی تھی آقا اے دے عمل میں رات کر چھڑے آئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غلاموں اس تو بعد کی ہویا میرے نبی نے جدو ایک گل کی تھی صحابی دا جواب سنیا جناب عمر پاک صحابی دے نار بیٹھے نے فوراً جب مار کے کھڑے ہو گئے جدو کھڑے ہوئے آپ نے آکھیا لوگو او صحابہ اللہ دی عزت دی قسم ادھر اکھاں والے فیصلہ کرتے رہ گئے اکھاں والے اے فیصلہ کرتے رہ گئے اکھاں والے سوچتے رہ گئے اے جڑا نبینا صحابی ہے اے نبی دی عزت حملہ کر کے آ گیا نبی دی عزت حملہ کرنے والی اس بے ایمان کتیاں نو واصل جہنم کر کے آ گیا جدوں یہ گل کی تھی جناب عمر پاک نو میرے آقا نے اس طرح بازو پکڑیا فرمایا عمر بیٹھ جا تو کنو آکھیا ہے نبی نے نانا اللہ دی عزت دی قسم اے نبینا دے زہری اکھاں تو ہے وے اللہ نے دل دیاں اکھاں عطا فرمائیاں اللہ زندہ باد زندہ باد اللہ اکبر کبیرہ میں کیا تُسی انہوں نبی میں کہتے اللہ نے جلدیاں کھانتا فرمائیاں اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جڑا غلام ہوئے پھر انہاں چیزاں نو نہیں پھیندا تے اج کچھ نہ کچھ علماء جڑے نبی دی عزت دے بولتے ہیں لوگ انہوں نے بھی گلاں بڑیاں کرتے ہیں لو جی مولویوں نے نماز پکھنڈ بنایا ملک دی بربادی یہ وہ جی معاملات بیلیوں نا یہ گل نہیں نبی دی عزت دے بولنا اگر ملک دی بربادی یہ تے پھر ہمیشہ لی ہوتی رہے گی انشاءاللہ نبی دا عاشق کوئی نہ کوئی کرتا ہی رہے گا اس واسے اپنی اولاد نو نبی دی غلامی وچ چھڑ کے جاؤ اینج دے چھڑ کے جاؤ جی میں سید وارشاہ گل کر گیا وے ایک باری محبت نہ کونا سبحان اللہ
بلیو آخری شیر بتا ایک باری محبت نہ کو سبحان اللہ ذرا گج کے کو سبحان اللہ سبحان اللہ جنا 90 نیکیاں مل دیاں نے پتہ ہے نا سارے نا تو قیامت دن ایک بھی نہیں جے لبنی اج 90 میں مل دیاں نے کمال ہو اللہ انشاءاللہ اے ہوئی سبحان اللہ کھندے نار اتنا فائدہ ہے اتنا فائدہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے اللہ جنت وچ جدو بندہ سبحان اللہ کہندا ہے نا سبحان اللہ کہندا ہے اللہ فرشتیاں نوں حکم دیندا ہے ایک فرشتہ انہاں چ مستری بن جاندا ہے کچھ فرشتے جڑے مزدور بن جاندے نے اللہ فرماندا ہے ہن ادھر سبحان اللہ ہوندی رہے گی اون دے نام دی سبحان اللہ دے نام دی ایک اٹ لندا رہنا ایک اٹ لگ جانی مکان بنے ہوں تانوں پتہ ہے 5 مرلے دا پلاٹ بھی بنائیے نا تے کموں پیش میرا گھر کوئی بہتیاں نہیں تو 30-35 ہزار دی اٹ لگ ہی جاندی دنیا تو لے کے اینڈ تک ڈبل سٹوری بنائیے تے انی اٹ لگ ہی جاندی تے بیلیو مکان تہاڈی سبحان اللہ نال بننا ہے تے جے تسی سبحان اللہ کاٹن دے رہے ہو مکان ادھورا رہ گیا تے جا کے آپ ہی تعویذ چونے پینے نے ذرا محبت نہ کہہ رہو سبحان اللہ تاکہ تہاڈا وہ مکان تک تکمیل تک پہنچے ذرا گج کے کو سبحان اللہ ذرا گج کے کہہ دو ایک باری محبت نہ سبحان اللہ سلطان اللہ آپ سید وارشاہ گل کر گیا سید ہے سی پر سید چندے منگن والا سید نہیں سی سید سی سچا سید سی نبی دا اے اصل ہو نسل رسول سی جنہوں نے اج تے الخیر اللہ معاف کرے پتہ نہیں کیویں کیویں دے سسٹم چل پے پر اللہ خیر کرے اللہ سارے نو ہدایت دے جڑے بھی اس لائن تے لگ گئے پر سید واسطے صدقہ جائز نہیں پر اج تے کہندے نے لئی آؤ کوئی نہیں خیر کئی تو ملن گے پر یاد رکھ لینا اللہ والے اج بھی ہے نے کہ اللہ والے دنیا دے نہ رہن تے کائنات دا وجود ہی ختم ہو جائے تو سید والے شامل کر گیا فرماندے نے تے 13ویں صدی دا دور پھر آیا تے اٹھ گئی جاگے دو میاں تھیا ماپیا تو ور منگ نہ گئیاں خسمائے گے ویر میاں تے گھنڈی رن دا پتر دلیر بڑے ہوئے تے گلاں کردے برے وچ اٹھے رمیاں وار شامیاں اے دار ہے گدڑاں دا تے نیوی پاک لنگ دے شیر میاں اللہ اکبر کبیرہ ماں نے بھی جنہوں کی کہنے نے کرو دوجی واری سالن نہیں دی دیو بھی مشورے بہت ہی پرے وچ انگ پھاڑ دا اسے واسے گیا گھنڈی رن دا پتر دلیر بن تے گلاں کردے پر اوہی اج مفتی اسلام بنے ہوئے جدوں کوئی گل بات ہوئے نا سمجھدار بندہ کدی بھی دین تے گل کرن والے نوں تنقید نہیں کرتا اس واسطے بیلیو اپنا اس محفل دا ایک میسج لے کے جاؤ کم از کم اپنی اولاد میں اور جڑی باقی زندگی اللہ نے عطا کی انہوں حضور دی غلامی رسول اللہ دے نام تے گزارو ساری حیاتی 75 سال اے انگوٹھے نبی دے نام تے چوم دے رہے ہیں نبی دے نام دے لاؤں دا بھی ول سکھ لو اے ساری حیاتی اسی چمے دے بڑی محبت نال نے اے نبی دے نام دے لاؤنا جس دن لگ گیا نا انشاءاللہ اس دن حضور تخت آ جائے گا انشاءاللہ انشاءاللہ ہمت کرو تے انشاءاللہ خیر ہو جائے گی رہ گی گل کہ کوئی آندہ کہ کیویں آئے گا تو یہ جنسیاں تو فلاں یہ یاد رکھ لینا وہ شاہ صاحب بھی گل کر گئے مکے دیاں بھی بڑیاں چدرا ہٹا سی بڑیاں جنسیاں سی رہیاں وہ نہیں تو رہنیاں یہ بھی نہیں انشاءاللہ
ایک نہ دن حضور دا دین تک تے ضرور ہونا ہے۔ اس واسطے اپنی اولاد نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دین سکھاؤ، اپنے بچیاں نو علم دین سکھاؤ، خود بھی علم سکھو۔ میرے نبی دی ایک حدیث سنا دینا، میرے نبی فرمایا جس بندے تے اللہ راضی ہوئے نا اس بندے نو اللہ دین دی سمجھ دے دیتا ہے، اس بندے نو دیندار بنا دیتا ہے۔ اپنی اولاد نو اپنے آپ نو دیندار لوگاں دے نال منسلک کرو، اللہ کی دعا ہے اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وما علیہ